وچ بھی برکت۔ سرکار دے جدو بچپنا سی نا میری حضور دا تے اماں حلیمہ دے گھر حضور رہندے سن تے لوگ کہن لگے حلیمہ تیریاں بکریاں بڑا دودھ دیندیاں نے ساڑیاں بکریاں انہاں دودھ نہیں دیندیاں دی وجہ کی؟ انہاں فرمایا بکریاں تے کوئی نہیں بدلیاں سرکار ہی آئے نے تے برکتاں ہو گئی ہیں۔ ہن ذرا رمض سمجھا جائے وہ پنڈ والے بندے بڑے کرما لے آئے اس لئے جہاں قوم کوئی نہ ہی جڑے آندے فلانا کام بھی رکھے فلانا کام بھی رکھے فلانا کام بھی رکھے اس لئے اللہ دے نیک بندے ہیں سارے سادہ لوگ ہیں انہاں حضور نو چاہ لیا بچپنا سی نا تے لے کے اتھے آئے جڑے تالاب وچوں ساریاں بکریاں پانی پیندیاں آئیاں سارے پنڈ دیاں اس تالاب تے حضور نو لے آئے ہائے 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 حضور سرکار دے پیر مبارک کھولے اور اس تالاب وچ حضور دے پیر دھوتے اس اعتقاد نال کہ حضور دے پیراں دے دھون دا صدقہ جڑیاں بکریاں بھی اس تالاب وچوں سیراب ہوئیاں انہاں دے دودھ وچ برکت ہو جانی۔ ہائے ہائے کیسے کرمالے بندے ہیں۔ اور مشکات وچ حدیث ہے حضور دے اخلاق دے بابج کے رسول اللہ سرکار فجر دی نماز پڑھا کے جس لئے اٹھنا نا تے مدینے دے لوگاں اپنے بچیاں نو آپ بھی لے کے برتن میں ٹھنڈا پانی تے حضور دے سامنے کھڑے ہونا تے حضور نے ہوں دے وچ انج ہاتھ ڈبون دیا جانا مشکات المصابی وچ حدیث ہے وچ حضور دے آئے جڑے پورے نے نا انگلاں دے یہ ہوں دے وچ سرکار ڈبو دینے پانی دے کس واسطے تاکہ جیڑا پانی حضور دے پوراں نال لگ گیا نا انگلاں مبارکہ نال او جا کے اپنے بیماراں نو تے اپنے گھر وچ پلاواں دے تاکہ ساڈے گھراں وچ برکتاں ہو جان۔ بندے آندے نے سنیاں ہونی ہو جیاں گلاں بنائیاں اگے تے جدیاں ہوندیاں ہی کوئی نہیں میں کہ باجی اگے ہیں اوتھے بھی پر تسی جس لے او حدیث پڑھن لگدے ہو اس لے برکت لے بھی لا چھڑ دے اسا نویں گل ایک بھی نہیں کڈی نویں گل ہی نہیں کرنی نویں گل کیوں کری پرانیاں گلاں نے صرف گل اینی ہے جنوں جڑی شے پسند ہوے وہ لے لیندا دوجی نہیں لیندا سمجھ آئیے کہ نہیں عزیزان من حضرت یوسف علیہ السلام جڑا کرتا پاندے آئے حضرت یعقوب دی آنکھاں تے لگائے اللہ تعالیٰ انہاں دی آنکھاں ٹھیک فرما دیاں نے اذهبوا بقمیصی ھذا فألقوه علی وجہ ابی یأتی بصیرا بھائیا گل کرتے دی نہیں اس پاک وجود دی گلے جدنا کپڑا لگدا رہا ہے سجن سمجھ آئی کہ میں ایک گل کرتے دی نہیں گل اس پاک وجود دیئے جیدے نال کرتا لگدا ہا تے او دے اندر بھی یہ تاثیر آگئی ہے یہ اکھاں تے لگے آتے اکھاں ٹھیک ہو جاندی ہے اللہ والے آندے جسم وچ بھی برکت ہوندی ہے انہاں دے اسم وچ بھی برکت آپ نو سمجھ آئی کہ نہ ہن بھی بزرگ جڑے نا وہ اصحاب کہف دے نام تویزیں لکھ کے بندے اندے بہت نال برکت ہوندی ہے حسداں دے حسد تو بندہ بچ جاندا ہے بریاں دی برائی تو بچ جاندا ہے تو میں نہ تسی سورت کہف ہی گھر پڑھ چھڈیا کرو خساری شارٹ کٹ کیوں مار دیو سورت کہف گھر پڑھیا کرو تے برکتاں آپے ہوندیاں رہن دیاں شریراں دا شر دور رہے دا وباواں بلاواں دور رہے حضور تے درود پڑھیا کرو بھائی صاحب ساڈے بندے جڑے نے وہ اندر میں سن وچو دی لنگ جائیے یہ سن صحیح رہندا ہے سیدھے راہ تے ٹریاں سن درا تکلیف ہوندی آ وچو ہو جانا وہ شارٹ کٹ صحیح نہیں ہوندا سیدھے راہ تے ٹریا کرو جڑا اصول دا دین دا اصول ہے حضور سرکار دے وجود دیاں برکتاں بھی ظاہر ہوئیاں نے حضور سرکار دے نام دیاں برکتاں بھی ظاہر ہوئیاں امام حاکم نے المستدرک دے اندر لکھا ہے اور بہت سارے علماء نے حضور دے اسم پاک دیاں برکتاں تے کتاباں لکھیاں ہوئی ہیں
جدو اللہ نے زمین نو خلق فرمایا زمین ڈولن لگ پئی اللہ فرمایا جبریل امین جاؤ زمین دے سینے تے میرے نبی دا نام لکھو اللہ دھرتی نو قرار دے دے گا الحمدللہ تاں ساڈا ایمان ہے کہ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا سمجھ آئی یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد